جان، میری گل سنو، ہن تہاڈے کول ٹریا نئیں جا رہیا جے اج پارک آ گئے آں اسیں تے۔ میں کیوں نئیں ٹریا جا رہیا؟ ہر روز تہانوں کدھرے نہ کدھرے لے کے جانا واں تے تیری فرمائشاں نئیں مکدیاں ہیگیاں، کدی ایدھر لے جاؤ، کدی اودھر لے جاؤ، فیر وی توں کہندی مینوں کدھرے نئیں لے کے جاندے۔ تے تسیں وی تے کھان توں بغیر نئیں نا ٹردے، 12 برگر کھوا کے تہانوں ٹرایا ہن میں۔ چلو آ جاؤ ہن، ٹکٹاں لئیے جا کے۔ ٹکٹاں لئیے جا کے۔ اچھا، موڈ ٹھیک رکھنا ذرا۔ کی موڈ ٹھیک رکھاں؟ ریفریشمنٹ واسطے آئی آں میں، لڑن واسطے نئیں آئی۔ ریفریشمنٹ واسطے۔ اچھا موڈ رکھو نا جان۔ ایتھے وی ساریاں نے مینوں ای ویکھنا، تہاڈے ول گھٹ ای ویکھنا لوکاں نے۔ تے فیر میں گھر جاواں؟ اچھا، میری گل سنو نا، ایس طرح نہ کریا کرو۔ بچیاں نے ڈرنا تہانوں ویکھ کے۔ بچیاں نے۔ سمائل رکھنا اپنے چہرے تے۔ نہ میری پسند دی کدی کوئی شے پکائی اے، نہ مینوں کدی گھر آیا سوہنے منہ نال، ایڈا جیہڑا میک اپ تھوپیا وا، ایہہ کدی گھر آواں تے اودوں وی تھوپ لیا کرو۔ میری گل سنو، ایہہ لو فون آ گیا ہن تاں۔ کم توں ہن ویکھو نا، کم توں آیا واں۔ پارک چ وی فون، ہر جگہ۔ اک منٹ، ہیلو۔ بھائی جان، دیکھو میری گل سنو، میں اپنی بیگم نوں لے کے باہر آیا واں، تسیں کی ایسا مینوں فون کر کے نا، میں ہاں جان، کرو گل ذرا۔ جان جی، ہاں جی، اوکے۔ اپنا فون سائلنٹ کریا کرو جدوں باہر میرے نال آؤ تے۔ لو جی، معذرت چاہنا۔ ہن دسو کی کرنا میں ایتھے؟ ٹکٹاں لوو نا، ہور کی کرنا ایتھے؟ ٹکٹاں لوو، ٹکٹاں لوو، الیکشن تے کھلونا، ٹکٹاں لوو۔ لے، ٹکٹاں لوو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام بھائی جان۔ اک ویسے بیگم، ٹکٹ لین دی لوڑ کوئی نئیں، ایتھے کھلو کے سارا کجھ ویہلا ویہلا، مگرمچھ باہر نظر کوئی نئیں آن ڈئے۔ ٹکٹ توں بغیر اوہناں نے سانوں اندر نئیں جان دینا۔ جان، کی ہو گیا تہانوں؟ میں کہیا جی کنے دی ٹکٹ اے؟ ایہہ میڈم 50 روپے دی۔ اچھا، دو ٹکٹاں دے دیو، ایہناں دی تے عادت اے بحث دی۔ چپ کرو۔ دو ٹکٹاں میڈم؟ ہاں جی۔ جی میڈم، 900 روپے دے دیو میڈم۔ ہیں؟ جی میڈم۔ 900 روپیہ؟ جی جی۔ 900 روپیہ کاہدا؟ 50 روپے تہاڈے جی۔ ہاں جی۔ تے 850 ایہناں دے۔ ایہہ ویکھ لے، کینسل۔ چل آ چلیے واپس۔ میری گل تے سنو نا۔ اوئے 900 روپے چ میں تینوں سوٹ لے دینا۔ میرے نال بحث نہ کرو، نہ ایڈا وجود ہوندا تے نہ کوئی اینے پیسے منگدا۔ اچھا، دو ٹکٹاں دوو نا تسیں۔ ٹکٹاں دے دینے۔ ایہہ ایڈا تکلف اے، ایہدا کی تیرا ویر لگدا اے؟ دو ٹکٹاں دیو نا تسیں۔ میں گل کرنا، مرد کون اے؟ اصل چ سر گل پتہ کی اے؟ ہاں جی۔ اوہ میڈم پڑھے لکھے نیں۔ Thank you. ٹھیک اے، اوہناں نوں پتہ بئی گل کداں کرنی اے تے کیہدے نال کرنی اے۔ یار، میں انگوٹھا چھاپ؟ نئیں، تسیں انگوٹھا چھاپ نئیں لگدا، تسیں پان شاپ۔ جی میڈم، کنیاں ٹکٹاں؟ میں کہیا دو ٹکٹاں کر دیو۔ دو ٹکٹاں۔ لو جی۔ اور سانوں سارا وزٹ وی کروانا اے ذرا، اسیں نا دیکھنا چاہنے آں۔ وزٹ کرانا، توں ایتھے پلاٹ لینا وا؟ اوہو۔ وزٹ کرانا، اسیں آپ فیر ٹر لاں گے۔ جان، میں دیکھنا چاہنی آں نا کہ تہاڈے توں وڈے وی جانور ایتھے ہیگے نیں۔ تہانوں وزٹ وی کرا دینے آں۔ آئے ہائے۔ تینوں میں کنی واری کہیا، بے عزتی کرنی ہوندی نا، صرف گھر کریا کر۔ اچھا، سوری میری جان، چلو ٹکٹاں دینا ذرا دو۔ اچھا میڈم، اک سوال چھوٹا جیہا۔ جی۔ تسیں ایتھے کیہڑا جانور دیکھن آئے او؟ ایتھے نا میں ہاتھی ویکھن آئی آں۔ اوہ تاں تسیں نال وی لے کے آئے او۔ اوئے بھائی، ہوش کر اوئے۔ نئیں نئیں، میں کہیا جی ایہہ نال ای ہے، میں تہانوں وکھا دیندا۔ جی جی۔ ایہہ لو۔ اچھا چلو ٹھیک اے۔ کتھے ٹھیک آ؟ نئیں نئیں، میں کہیا چینج وی دینا بقایا۔ چینج۔ اوہ پتہ کی، میں تاں کہہ رہیا بئی دیکھو، اک نوٹ ہیگا، اگر ایہنوں میں چینج کرا لیا نا تے تسیں خرچ لینے، تسیں آؤندے جاندے رہنا نا۔ کتھے آندے جاندے رہنا؟ ایہدا پیکا وی جتھے اوہ آندی جاندی رہندی؟ نئیں نئیں، تہاڈے واسطے دروازے کھلے آ۔ ہاں، تے اوہ تاں کھلے نیں، بقایا دے۔ ہاں، تہاڈے واسطے اوتھے، ایہہ ذرا میں دے دینا بقایا تہانوں، میں پرچی دے پچھے لکھ دینا واں۔ تے تہاڈا کی ناں، کی تہاڈا؟ میرا نام اے فرقان۔ فرقان سانڈھا۔ اے ہوش کرو بھائی۔ نئیں نئیں، میں کہیا بھائی اسیں سانڈھے وی چھڈے ایتھے۔ جی میڈم۔ جی جی۔ تہانوں میں وکھاؤنا۔ ہاں۔ بقایا لکھ دے اتے۔ بقایا سر، بقایا۔ ہاں جی۔ 41، 5000 آیا تہاڈا؟ ہاں جی۔ بھاجی تہاڈا 4100 بقایا رہ گیا، 900 کٹیا گیا تہاڈا۔ اوہ کاہدا 900 اے؟ بھاجی، ایہہ 50 روپے ٹکٹ، 50 ایہہ تے 50 میرے۔ ہاں جی۔ اوہناں دے تاں 50 بندے۔ تے میرے؟ تہاڈا ایتھے 2500 جرمانہ ہونا چاہیدا تہانوں۔ تسیں دیکھو نا۔ یار، میری گل سن، جیہڑی ٹکٹ بندی نا سرکار ولوں، میں اوہی دینی، اس توں بعد 1 روپیہ نئیں دینا۔ سر، میں تابعدار، تسیں فری وی جا سکدے آ باہر، لیکن میڈم تسیں اندر جاؤ، تہانوں میں وزٹ۔ ایڈا توں فری نہ ہو میڈم دے نال، میڈم میرے نال اے، میری بیوی اے۔ جی۔ تے میرا بھرا ایتھے لکھ 4900 روپیہ بقایا۔ سر، تسیں دیکھ لو، غریب آدمی نال زیادتی کرن ڈئے۔ کوئی زیادتی زوتی نئیں ہیگی، توں ساڈے نال زیادتی کرن ڈیا وا۔ لکھ ایتھے 4900 روپیہ۔ لکھ تا بھاجی نے۔ ایہہ میڈم، ایہہ صرف تہاڈے منہ نوں لکھیا۔ Thank you. تہاڈے منہ نوں کیوں لکھیا وا؟ میرا مطلب کہ تیری پھوپھی دی کڑی اے؟ اوہ چلو، کڑی تے ہے نا۔ یار۔ میڈم۔ جان، کی ہو گیا؟ ہر جگہ تے ایہی کتی چیکا ہوندا ساڈا۔ میڈم۔ تے ہن سامنے ہر واری کتی آندی، میں کی کراں؟ ہاں۔ میڈم، تسیں کتی چیکا نہ کہیا کرو، تسیں رچھ چیکا کہیا کرو۔ اوئے، ہوش کرو بھائی۔ ہاں، بھالو چیکا کہہ لیا کرو۔ لو میڈم، ایہہ تہاڈا لکھ تا میں۔ جی۔ اظہر بھائی جی، ایہناں دا ایہہ پھڑو ذرا۔ ٹھیک اے، تسیں وزٹ کر لو، بقایا آ کے ایہناں کول لے لو۔ نئیں نئیں، میری گل سنو، تسیں چلو نا ساڈے نال ذرا۔ کتھے نال چلو؟ میں کہیا اخلاق دے اچھے نیں ذرا، اچھا۔ کاہدا اخلاق دا اچھا ہوندا؟ میں کہیا جان، کی ہو گیا؟ اوہدا پورا خاندان نئیں اچھا، توں اخلاق اچھا کہن ڈئی اوندا۔ تسیں ساڈے کوئی مالشی آ سر تہانوں؟ مالشیاں وا اسیں، چلنے، مینوں پتہ سارا۔ میں کہیا ایہناں نوں لے جائیے نا ذرا، آؤ نا تسیں۔ کیہناں نوں لے جائیے؟ ایہہ، ایہناں نوں۔ منڈا وا تیرا نکا۔ جان، کی ہو گیا؟ تینوں میں کنی واری کہیا کہ تینوں تیری مہربانی اے، اسیں آپ چلنے آں۔ میڈم، تسیں چلے جاؤ دوویں ای، لیکن اگے نا اوہ مگرمچھ وی آ بڑے خطرناک۔ اچھا، ہاں، دیکھ لو۔ ہائے، تے مگرمچھاں کولوں تہانوں ڈر وی لگدا اے، تے فیر ایہناں نوں لے جائیے نا۔ تے ایہہ مگرمچھ دے فرسٹ کزن نیں کہ جیہڑے ایہنوں ویکھ کے مینوں چھڈ دین گے؟ جان، بحث نہ کرو، میرا اینا دل کر رہیا پھرن نوں۔ آؤ نا تسیں ذرا۔ میڈم جی، جدوں ایہناں نے جانا مگرمچھ کول، مگرمچھ نے ڈر جانا ایہناں دے کولوں۔ تسیں صحیح کہہ رہے او، دیکھیا نا، ایہہ حالانکہ بالکل صحیح کہہ رہے او۔ چلو میں تہانوں چلو آؤ نا تسیں۔ چلو آ جاؤ۔ ٹھیک اے، جاؤ، آؤ جی، اسیں ایتھے بہنے آں، فیر ایہناں نال ای پھیراں توں۔ جان، کیوں تسیں لڑدے او میرے نال؟ ٹینکر صاحب، آؤ تسیں، کیوں لڑدے او؟ تہاڈے اتے بہہ کے جانا، میڈم۔ ویسے اک گل ٹھیک وی اے، ایہنے 4900 بقایا دینا، ایہنوں نال نال رکھنا۔ چل اگے لگ۔ جی، جی، میڈم جی۔ ایدھر ہو، میڈم جیہا کوئی لگدے آ۔ چلو جانو، ایدھر چلو۔ میں کہیا اوہناں نوں وی لے لو نا ذرا۔ تے آ رہیا ہن، اوہنوں موڈھے تے بہا لاں۔ اچھا۔ میڈم جی، ایدھر آؤ تسیں۔ او توں ایدھر آ ہاں یار۔ بڑا پیارا پارک اے جان، ہے نا؟ ہاں جی، اوہ پارک اودھر اے، ایہدے منہ تے نہیں بنیا ہویا۔ میڈم، ایڈا اچھا پارک آ، اوہدا بیڑا غرق ہن ہونا اے۔ میرا مطلب اے کہ ہن صفائی کراں گے اوہدی۔ ایہہ تہانوں میں پانی وکھاواں؟ اچھا، ایتھے کیہڑا پانی؟ میرا مطلب، آہ میڈم، اوہ ٹیوب ویل چل رہیا۔ اچھا، ٹیوب ویل جان۔ تسیں اک واری ایہدے وچ جا کے نہاؤ، میریاں ساریاں تکلیفاں دور ہو جانیاں۔ پیارا ٹیوب ویل اے تے پانی، اللہ۔ ایہہ اتے کی اے؟ ایہہ امب دے درخت لگے۔ ہاں۔ میرا وی امب تے کوئی نہیں لگا ہویا۔ آؤ ویکھو ذرا۔ جان، آؤ، آؤ، تہانوں کنا مزہ آ رہیا۔ چلو اگے دیکھیے۔ کس گل دا؟ ایہہ دیکھو نا، پانی، فیر امب۔ اچھا میڈم، تہانوں مزہ آ رہیا، اوہناں نوں پسینہ آ رہیا۔ پسینہ کیوں نہیں؟ تہاڈے تے کوئی اے سی دا انتظام وی کوئی نہیں ہیگا۔ ایہہ تسیں پتا کی، پسینہ صاف کرو، ایہہ لگدا حلوہ کدو تے پانی چھڑکیا۔ ہاں، ذرا ہلکا، اے شاباش۔ کنی دفعہ کہیا ٹشو لے کے نکلیا کرو باہر۔ بس کی کریے، بجٹ نہیں ہوندا۔ نالے تہانوں ٹشو نہیں سوٹ کرنا۔ اوہ کیوں؟ ایہناں واسطے بیڈ دی چادر لیاؤ۔ دیکھ لو۔ ایہہ دس کیہڑا کیہڑا پرندہ تے کیہڑا کیہڑا جانور ہیگا تیرے چڑیا گھر؟ یار، وچ کیوں وجن ڈیا یار؟ فاصلہ رکھ۔ اچھا جی، کہ میں کیہڑا بس چلاؤن ڈیا، فاصلہ رکھ۔ اچھا، ایہدے وچ جانور کیہڑا کیہڑا وا؟ سب توں پہلے تاں تسیں، ایہہ میرا مطلب اے وزٹ کرو پارک دا ذرا، آؤ ذرا۔ ہاں جی۔ ہائے جان، مور وی نیں ایتھے تے۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے۔ اوئے، کی ہائے ہائے؟ میں کہیا ایدھر آؤ۔ تیری وکھی چ پیڑ آ؟ ایدھر آؤ۔ ہائے، ہائے، ہائے۔ دیکھو تے سہی کنے خوبصورت۔ ایہہ ویکھو۔ اوئے ہوئے۔ بٹھاں دی اینی سمیل۔ اچھا، چنگا بھلا گھر اے کسا۔ تینوں کہیا سی کسے اچھے جیہے ریسٹورنٹ چ لے جانا، اوتھے تینوں میں روٹی کھوا دینا۔ ایہہ سمیل دے وچ پھر لے بٹھاں دی۔ سر، مینوں لگدا تسیں کھیڈے او ہلکا جیہا۔ میں کہیا مینوں لگدا، سر، مینوں لگدا تسیں ہلکا جیہا کھیڈے او اوتھے، اوہناں دا کوئی رولا نہیں۔ اوہ تے بڑے اچھے پرندے آ۔ اوئے، اوئے، ہوش کر اوئے۔ او مستیا، کتھے کھیڈیا میں؟ نہیں، نہیں، تسیں گراؤنڈ وغیرہ چ، میں کہیا اکثر پلیئر لگدے آ مینوں۔ میری بڈھی کولوں پچھ لے، میرے کھیڈن دی چنگی بھلی آواز ہوندی۔ ہاں، سچی۔ ایہناں کولوں پچھ لاں گے۔ ہاں، چلو۔ اوئے، کرکٹ کھیڈن دا میں رولا بڑا پانا ہوندا۔ آؤ ایدھر اگے لگو۔ آؤ جان، آؤ۔ میں کیوں پچھے رہ، اگے آؤ نا تسیں۔ کتھے اگے آؤ؟ میں تیرے نال ای ٹرن ڈیا واں۔ میں ایہناں نوں کہہ رہی آں۔ کنہاں نوں کہہ رہی ایں؟ ایہہ ایہناں نوں۔ جاؤ فیر تسیں دوویں، میں فیر تے بوٹاں نوں پانی لانا۔ کی ہو گیا اے؟ تہاڈے توں بغیر پتا۔ آہ دیکھو نا، اج پہلی دفعہ آ کے ہتھ یار، توں وی میری بڈھی ایں تے بانہہ وچ بانہہ پائی جاندی توں۔ اچھا، تے میں کہیا تسیں ذرا اگے آ جاؤ نا، اسیں ذرا، ہاں جی۔ ایہہ میڈم جی۔ ایہہ صرف میں تہاڈی وجہ نال ایتھے پھر رہیا میں نا۔ ایہہ تہاڈی نوازش اے بس۔ نا، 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 تیری طبیعت وی کتی اے۔ توں تاں فروکل فرو فرو پھرن ڈیا ایتھے۔ ایہہ ویکھو نا، ایہہ جان جی ہن کوئی پہلی کم دی چیز آئی اے۔ ایہہ مور دے بارے چ کجھ دسو۔ جی، ایہہ جیہڑا مور اے جی، ایہہ افغانی اے۔ ایہہ افغانی مور؟ جی، جی۔ اچھا، اچھا، اچھا۔ جی، تے اوہ جیہڑا ہلکا جیہا میلا وا، اوہ ملتانی اے۔ ایہنوں نہواندے نہیں کہ میلا کیوں آ؟ نہیں جی، نہواندے، اوہ کیہڑا کتے کم تے چلا وا۔ آپے تے کہنا میلا وا۔ نہیں، نہیں، اوہ یعنی کہ مٹی رنگا کہہ رہے سی۔ اچھا، اچھا، مٹی رنگا، اوہ تے توں ای اے۔ خیر، اگے آؤ۔ جان، اگے چلو نا، رک جاندے او تسیں، تھک کیوں جاندے او تسیں؟ تھک کیوں جاندے آں؟ اچھا، مینوں ایہہ دسو، کوئی شیر، کوئی چیتا، کوئی ایہو جیہے خوفناک قسم دے جانور کوئی نہیں رکھے ہوئے؟ تہاڈے ہوندیاں دیکھو جی، میں کہیا وی تہاڈے ہوندیاں مینوں کاہدا گھبرا وا، جڈے مرضی خوفناک ہون۔ چلو آؤ نا تسیں سارے۔ جان، دیکھو ادھر، میرا کلر کتنا ڈل ہو رہا ہے یہاں پہ۔ ڈل ہو رہیا، بڑی گل اے۔ کلر ہو گیا ڈل تے بڑی گل۔ بڑی گل۔ ایہہ میڈم، ایہہ طوطے۔ جان، آسٹریلین طوطے، میں طوطے لینے نیں۔ تیرا دماغ خراب اے، اینا تے مینوں وی پتا وا آسٹریلین طوطے نہیں ہیگے۔ تے مینوں تے چنگی بھلی پہچان اے طوطیاں دی۔ ایہہ تے چڑیاں بند کیتیاں تسیں۔ نہیں سر، ایہہ آسٹریلین، اگے آؤ، آسٹریلین طوطے آ۔ سر، ایہہ دیکھو، ایہہ گانی والا طوطا اے۔ کیا بات۔ ہاں۔ ایہہ کنے دا وا؟ ایہہ سر وکدا نہیں اے جی۔ کیوں جی؟ ایہہ وکاؤ نہیں اے۔ ایہہ تے فیر ایہناں نوں وچ اوہ کڈھو باہر، آزاد کرو۔ نہیں، آزاد کرو گے کیہڑا 25 سال قید ہوئی ایہنوں، آزاد ای اے۔ کنے پیارے طوطے نیں جان، دیکھیا جے؟ یہ کچھ مجھ سب کو تمہارے پہ گیا ہے۔ سر، اوہ گانی والا طوطا۔ جان، ایہہ دیکھو کڈا وڈا طوطا اے، دیکھو۔ اوئے اللہ۔ کیٹو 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 کیٹو۔ جان، ایہہ بولن والا طوطا اے، مینوں لے دوو۔ توں گھٹ بولنی ایں؟ ایہہ کتھوں بولے گا وچارا اوتھے؟ ہاں جی۔ واہ، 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 سوہنے طوطے نیں، سوہنے طوطے نیں۔ ہور وکھاؤ کی ہیگا؟ مینوں لگدا تھک گئے او تسی۔ ہاں۔ اوہ اینا تے ٹر کے آئے آں، کنا سفر ہیگا، کوئی وچ بندہ گڈی گُڈی دا انتظام رکھدا وا۔ سر، سفر چ رستے چ کیہڑا قیامو قیام آ گئے چار پنج۔ ایدھر آؤ ذرا، ایہہ تہانوں میں وکھانا میڈم۔ جی، جی۔ ایہہ دیکھو، ایہہ لاطینی ککڑیاں دونے ای۔ کیہڑی؟ لاطینی ککڑی۔ ایہہ کیہو جیہی نسل آ؟ ایہہ، ہاں جی، اوہ جیہڑی اے نا لال منہ والی۔ ہاں جی۔ ایہہ آنڈے دیندی اے۔ تے نال والی؟ ایہہ دکھ دیندی اے۔ اوہ وی آنڈے ای دیندی اے جی۔ تے اوہ اگے کی اوہ رنگ برنگی جیہی؟ ایدھر آؤ جی۔ جان، اگے چلو۔ آہ مینوں کجھ شے وکھری لگن ڈئی آ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ میں کہنی آں اج سارا پارک پھر کے جانا سی۔ ہاں جی۔ جان، اوہ دیکھو کڈا۔ اوہ تیری ایتھے کوئی انگوٹھی گواچی کہ سارا پارک پھر کے جانا، لبھ کے جانی انگوٹھی؟ میڈم، ایدھر آؤ تسی۔ میں کہیا اوہ دیکھو پرندہ تے دیکھو کنا خوبصورت اے، کنے۔ ایہہ کیہڑا پرندہ اے بھئی؟ ایہہ ہے جی ترکڑ دھم طوطا۔ ہیں؟ جان، ایہہ کیہڑا اے؟ کی شے وے؟ ایہہ ریڈ گولڈ پیجن۔ تینوں رنگ کیوں کیتا وا؟ اوہ اصل چ پتا کی اے، ایہنوں دیکھن آ رہیا تے اوہدی تیاری ہو رہی اے، اس کر کے تاں سجیا سجیا۔ دیکھن آ رہیا؟ کون دیکھنا؟ ڈاکٹر دیکھن آ رہیا؟ نہیں، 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 ہور وی پرندے آ رہے نیں نا، شام نوں ایہناں دی دعوت آ۔ اچھا۔ یار، عجیب ای چڑیا گھر آ۔ آ جاؤ میڈم اگے، سر تسی وی آؤ اگے۔ جان، ایڈا چٹا مور۔ ایڈا چٹا، ایڈا چٹا کیوں اے؟ ایہہ مکس کریماں لاؤندا جی رات نوں سون لگیا نا۔ یار، تسی ایہناں دا مینیکیور پیڈیکیور وکھرا ایتھے بیوٹی پارلر کھولیا وا؟ سر، پتا کی اے، تہاڈے ورگے جدوں جی آؤندے آ، وڈے وڈے لوک آؤندے آ، تے فیر اوہناں نوں دکھاؤن واسطے نا اسی ایہناں the care وی کرنی ہوندی اے۔ تے آہ، ایہہ تاں اوہدے نال دا ای اے، لیکن ایہہ پھکے رنگ چ۔ ہاں، لیکن اک چیز دیکھو میڈم، اسی جانوراں دی کنی کیئر کردے آں۔ ہاں جی۔ تسی وی ایہناں دی کریا کرو۔ ایہنوں باز کر لے، میں تینوں دسن ڈیا واں، ایہنے چپیڑاں کھا لینیاں میرے کولوں۔ دیکھو نا، تسی وی تے باز آؤ نا، سانوں وزٹ کرواؤ۔ ایہہ لڑ پیندے نیں ایویں ای، تہانوں نہیں پتا ایہناں دا، بڑے سخت نیں ایہہ۔ ایہہ؟ ہاں جی۔ ایہنوں دس میں کنا غصے والا۔ بہت غصے والے نیں۔ اچھا جی۔ ایویں چپیڑاں مار دیندے نیں تے میں نہیں چاہندی تہانوں چپیڑاں پین۔ تینوں میں دساں توں پریشان ہوئی ایں۔ جان دس، جیہڑی تیرے نال پرسوں میری لڑائی ہوئی، میں کلے نے، کلے نے پورے گھر دی صفائی کیتی۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں۔ ایہہ دسنا سی؟ تے ہور کی دساں؟ تے تسی بڑے دلیر ہوئے۔ بڑے دلیر آدمی آ تسی۔ ایہہ میڈم، ایہہ آ گئے نیں خرگوش۔ اوئے خرگوش، چٹے کنے پیارے۔ آئے، آئے، آئے۔ میڈم۔ جان، مینوں خرگوش وی بڑے پسند نیں۔ اوئے، اوئے، اوئے۔ ہاں، مینوں وی بڑے پسند نیں پکے ہوئے، ہلکی ہلکی ایہناں دی یخنی ہووے۔ میڈم، ایہہ دیکھو، ایہہ جیہڑا خرگوش آیا وا۔ ایہہ کیہڑی نسل اے؟ ایہہ پختم کنارا میڈم۔ اوئے، ایہہ کیہڑی نسل اے اوئے، پختم کنارا؟ یعنی کہ پختم کنارے توں مطلب اے کہ جیہڑی پکی جگہ وی ہوندی اے، اوہدے چ وی جگہ بنا لیندے، جڈی مرضی پختہ ہووے۔ جان۔ ہاں جی۔ اوہ دیکھو مور بالکل تہاڈے رنگ ورگا۔ ہاں جی، ہاں جی۔ کیہدے رنگ ورگا؟ میں کہیا اوئے، تسی نا میری گل سن، بڑا پھر ٹر لیا، ہن گھر چلیے۔ نہیں، نہیں، جان، نہیں، ادھا پارک پیا ہالے۔ ادھا پارک؟ توں ایتھے جھاڑو پھیرنا ادھے پارک چ؟ ادھا پارک پیا وا۔ سر، تسی لڑو۔ او یار، ایہہ گھر دیاں چیزاں توں علاوہ تیرے کول کوئی خوفناک چیز اے؟ ایہہ کبوتر، ایہہ مور، ایہہ طوطے، ایہہ تے ہر گھر چ لبھ جاندے نیں۔ اوہ کوئی چیتا، کوئی شیر، کوئی ایہو جیہی شے رکھی اے کہ نہیں؟ تہانوں تاں نہیں بھکھ لگ گئی کتے؟ وڈے وڈے جانوراں دا پچھن لگ پئے۔ سر، تسی دیکھو، یقین کرو، تہاڈے نین نقش خرگوشاں نے دیکھے، 31 سیگے، ست رہ گئے، بقایا سارے ڈر کے اندر وڑ گئے۔ او یار، کوئی وڈا جانور ہے ای؟ سر، تہاڈے توں وڈا کوئی نہیں اے اس ٹائم۔ او میں تیرے چپیڑ مارنی۔ نہیں، نہیں، میرا مطلب اے کہ تسی ہور کی وڈا ویکھنا وا؟ اچھا، بس کرو نا۔ لو جی، شکر اے مک گیا۔ نہیں مک گیا بھائی، کیہڑا سالن اے مک گیا۔ ایدھر آؤ ذرا، تہانوں میں اودھر وی دکھاواں، اودھر وڈے۔ پرلے پاسے وی اے؟ سر، ہاں جی سر، پرلے پاسے وی۔ جان، سارا پارک پھرنا اے شام توں پہلے اسی۔ ہاں جی۔ شام توں پہلے سارا پتا نہیں۔ اج آپاں سارا پارک پھراں گے۔ میں تہانوں ہور وی تیرے نال باہر نہیں آنا چاہیدا کہ ایہو ای رولا، جتھے جانے آں پیدل ٹرا ٹرا مار دینی اے۔ لے، شکر اللہ دا کرو کہ میں نال آ جانی آں، نہیں تے ہر ویکھن والا ایہی سمجھدا کہ ایہنے پانڈا رکھیا نال۔ میں تینوں کنی واری آکھیا، ایہو جیہی جگت کرنی سی نا، گھر کریا کر۔ باہر میری تھوڑی بہت عزت ہیگی۔ جگت نہیں کر رہی، سچی مچی کہہ رہی آں۔ چلو ٹرو۔ سر، ایہہ جانور ویکھو۔ ایہہ کیہڑی نسل اے؟ ایہہ تہاڈے والی نسل اے۔ ہاں۔ میرا مطلب اے جیہڑی تہانوں پسند اے نسل، ایہہ اوہ اے۔ سر، ایہہ ویکھو، آ گئے سر۔ ایہہ کیہڑی نسل دا نام کی اے؟ ایہہ سر، ایہدا ناں اے رپلیکا بھیڈو۔ رپلیکا بھیڈو۔ ایہہ میڈم سمجھ گئے نیں۔ ہائے جان، تہاڈے کول آ رہیا اے۔ رپلیکا، ایہہ کتے جیندا ای نہ کھا جیو۔ ایہہ قربانی تے لگ جاندا؟ ایہہ جداں تہاڈی صحت اے، مینوں لگدا فریج چ وی لگ جاندا۔ نہیں، مطلب کہ ایہدا گوشت کیسا ہوندا؟ سر، تسی جیندا کھایا نا، تہانوں ٹیسٹ تے آؤنا ای نہیں ہیگا۔ ہاں۔ ایہہ لو میڈم، ایہہ پھڑو میڈم تسی، ایہہ ذرا امرود کھاؤ۔ سارا تسی وی بھورا کھاؤ۔ ایہہ ذرا ایہناں نوں وی کھواؤ۔ واہ، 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 واہ۔ جان، کیویں کھا رہے نیں؟ منہ نال کھا رہے نیں، ہور کیویں کھا رہے نیں؟ انج ای تسی کھاندے او چپڑ چپڑ۔ کڈے اچھے لگدے او تسیں۔ اوئے توں بکواس بند کر، ساڈا آپس دا معاملہ اے۔ آپس دا ای اے نا، میں کیہڑا باہروں آیا، آپس دا ای مسئلہ۔ دیکھیا میڈم؟ ہائے جان، سارے پا دتے اوہناں نوں تسیں۔ آہو۔ نال لے کے جانا سن گھر۔ نہیں نہیں، اوہ کہہ رہے سی کہ اپنے لئی وی رکھ لینے سی پورا۔ لو۔ اوہ ویکھ کنے وڈے آ گئے نیں۔ ایہہ رپلیکا بھیڈو بہت اچھے آ۔ ایہہ بھیڈو آ؟ جی جی۔ ایہدی چکی کتھے آ فیر؟ اوہ چکی، لوکی آٹا پیہاؤن ڈئی ایہدی چکی۔ اوئے چکی، پچھے چکی ہوندی اے بھیڈو دے۔ اوہ سر کوئی چک کے لے گیا۔ جان، ایہہ دیکھو۔ ایہہ دیکھو، ایہہ جی ٹیٹو ماٹو اے۔ ایہہ ٹیٹو ماٹو؟ ایہہ جی۔ جان، ٹیٹو ماٹو میں اوہ ٹیٹو ماٹو کی ہوندا وا؟ تہانوں میں شغل نال کہندی نئیں ٹیٹو ماٹو۔ ایہہ آہ جے۔ ہاں جی، ایہہ مینوں لگدا وی، یار تیرا میرا مذاق اے؟ نہیں جی نہیں، ٹیٹو میں چھڈویں ہتھ دی تینوں چپیڑ مارنی اک۔ سر، اوہ ٹیٹو ماٹو آ۔ ٹیٹو ماٹو آ۔ میڈم، ایہہ دیکھو ٹیٹو ماٹو۔ دیکھو نا۔ ایہہ دیکھو، کہندا ایہہ امرود دا، اصل چ تاں معدہ خراب آ، امرود کھا رہیا۔ اوئے کی نسلاں دسی یار، ٹیٹو ماٹو۔ ٹیٹو ماٹو۔ تے پتہ نئیں رپلیکا تے چیکا میکا تے لالا موسیٰ۔ یونیک جانور نیں ایتھے، کوئی عام جانور نئیں ہیگے۔ ہاں، ایہدا اک بچہ وی آ۔ اچھا۔ بیٹی کلیری۔ بیٹی کلیری، اوہ تے بہت بیٹی جان۔ میڈم، تہانوں میں وکھاؤنا، ایدھر آؤ تسیں۔ اچھا، کی ہو گیا؟ بیٹی کلیری، کلیری۔ یار، کی بیٹی کلیری ہوندا؟ ہاں، بیٹی کلیری۔ اوہ کتھے جے بیٹی کلیری؟ ایدھر آؤ ذرا، ہلکی چلے گی نھیری۔ ہیں؟ تہانوں دکھے گا بیٹی کلیری۔ اچھا۔ توں شوخا ہو رہیا، شوخا ہو رہیا، نہ تے مطلب باز آ جا۔ سر اوہ ویکھو، ایہہ ویکھو، ایہہ ایہناں دا ساریاں دا سردار آ۔ اچھا۔ سردار اے۔ اوئے۔ ایہہ گگو منڈی۔ گگو منڈی؟ جی جی جی۔ میں کہیا کی کی ناں نیں تے کی کی جانور نیں اینے پیارے۔ میڈم، میں تہانوں سارے جانوراں دا دسیا۔ آہو۔ تسیں وی مینوں اک جانور دا دسو۔ اوئے، نہیں نہیں، اودھر انگلاں کر، اودھر انگلاں کر۔ آہ بیٹی کلیری۔ ایہہ بیٹی کلیری اے، مینوں بہت پسند آئی اے بیٹی کلیری وی۔ توں چھال مار کے وچ ہو جا۔ پسند آئی اے تے فیر کی کراں؟ جان، میں پالاں گی بیٹی کلیری۔ آہ تہانوں آہ آ گئی۔ ایہہ کون اے؟ سملوکو آ گئی۔ اوئے سملوکو، اوئے اللہ، ایہہ سملوکو نوں تے بلاؤ ذرا ایدھر۔ توں اک واری کدی اندر ہوویں نا، تینوں اپنے سمبلوکاں دے اتے چکے نا، تینوں لگ پتہ جاوے۔ نہیں۔ پٹھے پٹھے توں ناں رکھے نیں ایڈے سوہنے جانوراں دے۔ نہیں نہیں جی، ایہہ باہرلی نسل آ۔ کیہڑی نسل آ؟ جداں تہاڈی گندی نسل آ۔ اوئے بکواس نہ کر۔ ایہہ میرے گھر دیاں گلاں توں دسنیاں نیں ایہنوں؟ نہیں جان، میں کیویں دسنیاں نیں؟ کی ہو گیا تہانوں؟ ایدھر آؤ، تہانوں میں اک ہور شے وکھاواں۔ ہاں جی۔ ایہہ تہاڈی میں زندگی بنا دیاں گا غبارہ صاحب۔ توں حکیم ایں، میری زندگی بنا دیں گا؟ نہیں نہیں، ایہہ تہانوں میں جانور، اوہ آ گئے اک۔ اوہ دیکھو۔ سر آؤ، میں تہانوں ذرا، ایہہ بیٹی کلیری نال نال آ۔ بیٹی کلیری نوں انج لگدا کہ میں اوہنوں بڑی پسند آ گئی آں۔ اج تک مینوں نہیں پسند آئی۔ ہیلو۔ میرا مطلب اے کہ ایہہ بیٹی کلیری مینوں نہیں پسند آئی۔ اللہ دا شکر کرو میں تہاڈے نال جا رہی آں، آئی سمجھ؟ مہربانی۔ ایہہ دیکھو سارے، ایدھر آؤ ذرا۔ ایہہ کی؟ ایہہ پہلوان جی تہاڈیاں مسواکاں پئیاں۔ ہاں۔ ایہہ دیکھو تے سہی، میں کہیا نہیں کہ نا۔ کڈا بدتمیز انسان اے بھئی۔ ایہہ کی بدتمیزی اے، دیکھو نا۔ میڈم، ذرا بیٹی کلیری مڑ گئی اے۔ بیٹی کلیری۔ بیٹی کلیری۔ اوہ دیکھو، بیٹی کلیری نوں ساہ چڑھ گئے۔ ہاں، اوہ سمجھ۔ ایہہ دیکھو۔ ایدھر آؤ ذرا۔ سر آؤ، میں تہانوں وکھاؤنا۔ کدھر؟ اوہ کی ہو گیا؟ ایہہ ویکھیا جے، ایہہ انج ای تروندے نیں مینوں۔ تروندے نیں مینوں۔ تینوں پتہ نہیں ایدھروں سڑک مڑدی پئی؟ نہیں، دسو۔ سڑک مڑدی، لیکن تسیں ایں نوں مڑو۔ یار، اسیں ایہہ نہ ویکھیے کی چیز اے۔ مینوں دسو تے سہی کہ تسیں ٹرن واہ، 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 واہ۔ ہائے اللہ۔ ایہہ لیاؤ ذرا میڈم۔ پتے دیو بھئی۔ میڈم، ایہہ لو۔ جی، جی، جی۔ ہائے، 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 ہائے۔ جان، ایہناں نوں بھکھ لگی اے۔ جی، جی، جی۔ ایڈے ماڑے کیوں نیں؟ مینوں لگدا ایہناں دی ساری خوراک تسیں کھا جاندے۔ ایہدا کی ناں اے؟ ایہہ دم پخولا۔ دم پخولا۔ او یار، ایہہ کیہو جیہے ناں توں رکھے؟ ایہہ وڈی دا کی ناں اے؟ لیپو۔ لیپو۔ او ہو ہو ہو۔ ایہہ تے مینوں اینج لگدا جیویں کھوتے نوں سنگ لائے نیں۔ نہیں، سنگ تے اوہدے ہے ای نہیں۔ ایہہ اتے کی اے؟ اوہ ہلکے ہلکے پونگر رہے آ۔ ہاں، اگرے نیں ہالے۔ ایہہ کھاؤ ذرا۔ ایہہ۔ ایہہ لیپو ایڈی ماڑی کیوں اے؟ تہاڈا ٹیپو جیہا تکڑا۔ میرا مطلب، اوہ جیہڑا پچھے اوہ آ رہیا۔ اچھا، اچھا۔ بکواس نہ کریا کر توں ایویں۔ او میڈم دیکھو، میڈم گلگلی آ گئی، گلگلی۔ اوہ کیہڑی گلگلی اوئے؟ اوہ کیہڑی گلگلی اوئے؟ آہ پچھے جیہڑی گلگلی۔ کیہڑی گلگلی اے؟ میڈم گلگلی۔ جان، ایہناں نے گھریلو ناں رکھے نیں پیار دے۔ گھریلو ناں رکھے نیں۔ گلگلی۔ ایہہ نہیں گلگلی کہ گلگلیاں اینیاں بڑیاں۔ اوئے۔ ہائے اللہ۔ ایہہ گلگلی آ، اوہ پچھلی پھل جھڑی آ۔ تسیں جان مینوں گلگلی کہندے نہیں اکثر؟ اوہ تاں میں پاگل ہونا اودوں کہنا۔ چلو کھا، کھا بھئی کھا۔ کھا، کھا کی کھا۔ یار تینوں بالکل نہیں پتہ ہیگا۔ ایس طرح ہن ساریاں دے نام تے دس مینوں۔ ایہہ جی، ایہہ بیٹی کلیری اے۔ اوہ بیٹی کلیری تے اوہ تے پچھے توں دسیا مینوں۔ ہاں۔ ایہہ فیر لگدا وا بھئی ٹھیپو کلارا اے لگدا۔ اوہ ٹھیک، ہنے توں کیہا لیپو ایہدا ناں؟ ہاں۔ بس فیر دھپ پے گئی لگدا کہ ٹھیپو توں۔ تینوں لگدا پتر میرا پتہ نہیں ہیگا۔ میں سرکاری افسر ہاں تے مینوں خبر ملی سی کہ ایتھے سفارشی بھرتی ہوئے نیں۔ تے جیویں توں ایہہ ڈنگے پڑنگے نام دسے نیں، تینوں پتر جنگلات دے بارے تے پرندیاں دے بارے تے جانوراں دے بارے چ ککھ نہیں پتہ ہیگا۔ توں نکل جا ایتھوں، دفع ہو جا، نکل جا ایتھوں۔ سر، میرے چھوٹے چھوٹے بچے آ۔ تیرے چھوٹے چھوٹے نیں فیر کی اے؟ نکل جا ایتھوں، دفع ہو جا، اس توں بعد ایہناں زو دے وچ نظر نہ آویں۔ ہاں میڈم۔ کتھے میں تیری ایسی تیسی میڈم توں۔